شاعر مطہر وقاص صاحب، اب خطاب سے پہلے پیارے بھائی جان میاں عمار صاحب فرما رہے تھے کہ میرے دادا ابو کے لیے دعا کرنا، کچھ عرصہ پہلے فوت ہو گئے، دعا فرمائے اللہ رب العالمین میاں صاحب کے دادا جان کی اللہ قبر کو منور فرمائے، اور اللہ رب العالمین جو ان کے تمام ساتھی دوست ہیں، رفقا ہیں، الحمد خدمت کمیٹی کے جو بھی ممبر ہیں ماشاءاللہ، یہ ماشاءاللہ جو بھی دینی خدمات، درس قرآن یا جو بھی معاملات کرتے ہیں، اللہ رب العالمین ان کی ہر معاملات میں مدد فرمائے، اللہ ان کی تمام دینی کوششوں کو قبول فرمائے۔ اور میں دعا گو ہوں اللہ اس مسجد کو، اس مدرسے کو، ہماری انتظامیہ کو، نمازیوں کو اللہ تمام کے گھروں کو آباد فرمائے۔ اور دعا کے لیے محترم جناب حاجی عبدالرحمن مغل صاحب جو خادم العلماء ہیں ماشاءاللہ، وہ بھی تشریف فرما ہیں، اللہ رب العالمین ان کے لیے بھی برکتوں والے دروازے کھول دے۔ اب میں خطاب کے لیے دعوت دوں گا ہماری جماعت کے عظیم مبلغ، عظیم رہنما، خطیب دل نشین، نوجوانوں کی دھنوں کی دھڑکن، محترم المقام، عزت مآب، محترم جناب قاری محمد الیاس مدنی صاحب جو کہ ساہیوال سے تشریف لائے ہیں۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، التائبون العابدون الحامدون السائحون الراكعون الساجدون الآمرون بالمعروف والناهون عن المنكر والحافظون لحدود الله وبشر المؤمنين۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ کدی جاواں مدینے میں میری بھی حاضری ہووے، بواں جا کے میں جنت وچ گھڑی بھی رات دی ہووے، او درداں وچ وی روندے نہیں، کدی نیویں او ہوندے نہیں، جنہاں دی باں میرے اللہ تیری رحمت پھڑی ہووے، کدی جاواں مدینے میں میری بھی حاضری ہووے، جیڑا طیبہ نو جاندا اے سنے رب نو مناندا اے،
ریاض الجنہ وچ بہ کے گناہاں تو بری ہووے ریاض الجنہ وچ بہ کے گناہاں تو بری ہووے کدی کعبہ کدی طیبہ کدی مسجد کدی روزہ رواں تکدا میرے اللہ یہو جئی نوکری ہووے رواں تکدا میرے مولا یہو جئی نوکری ہووے میرے دل دی تمنائیں مدینے وچ میں مر جاواں میرے دل دی تمنائیں مدینے وچ میں مر جاواں میرا مدفن پتا الیاس جنت البقیع ہووے میرا مدفن پتا الیاس جنت البقیع ہووے کدی جاواں مدینے میں میری حاضری ہووے مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں دوستوں بزرگوں پردے اندر بیٹھ کے سننے والی میری معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں میں اپنے مالک و خالق دا شکریہ ادا کرنے دے بعد اپنے ان تمام احباب دا بھی شکر گزار ہاں جنہاں نے قرآن و سنت دیاں باتاں سنن اور سنان واسطے حاضری دا موقع دیتا میری مراد اس مسجد دی انتظامیہ معاونین منتظمین احباب جماعت بالخصوص محترم میاں محمد عمار صاحب محترم قاری القرآن قاری صدیق الحسن صاحب محب العلماء حاجی عبد الرؤوف مغل صاحب اہل حدیث یوتھ فورس ضلع لاہور دے صدر محترم بھائی شہباز اسلم صاحب تسی جنہیں احباب اللہ تعالیٰ دی رضا و رحمت واسطے اللہ دے گھر تشریف فرما ہو اللہ تمام دی حاضری قبول فرما لے حضرات ذی وقار موجودہ دور اندر ساڑھے نوجوانہ واسطے سب تو بڑا فتنہ سوشل میڈیا دنیا دا کافر اس بات کو اچھی طرح سمجھدا ہے کہ میدان اندر آ کے اسی مسلمان دا مقابلہ نہیں کر سکتے انہیں ایک پلاننگ بنائی ایک ایجنڈے دے تحت ساڑھے ہر نوجوان دے ہاتھ اندر اینڈرائیڈ موبائل پہنچایا پھر او دیتے ایسی اپلیکیشناں دیتی ہیں کہ ہر وقت ساڑھے نوجوان جڑے نے اونا اپلیکیشناں تے دنیا دی بے حیائی ویکھ رہے نقصان یہ ہویا ہے کہ ایسے میڈیا دے پیچھے لگے نے ایسے موبائل اندر مغن ہوئے نے ایسے بے حیائی داخل ہو گئے نے کہ دل اندروں جذبہ جہاد دین اسلام دی محبت اللہ اور اللہ دے رسول دی عقیدت جڑی ہے وہ ختم ہو دی جاتی ہے یہی وجہ ہے کہ ساڑھے موجودہ نوجوانوں پوچھ لیا جائے تے انہوں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے
10 अशरा मुबशरा सहाबा दे नामां दा पता नहीं होएगा, मगर नचन वालियां दे हज़ारां दा नामां दा पता होएगा। साडियां बेटियां बहनां नूं पुछ लिया जाए तो उन्हां नूं अदाकार जिहड़ियां ड्रामे दियां ने उन्हां दियां नस्लां भी याद होणियां, पर नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दियां बीवियां दे नामां दा भी पता नहीं होना, हुजूर दियां बेटियां दे नामां दा पता नहीं होना। असल दे अंदर असी अपना सारा वक्त जिहड़ा है वो मोबाइल ते सर्फ करने, फिर मोबाइल दियां वो एप्लीकेशन और मोबाइल दे ऊपर नेट दे जरिए वो बेहयाई और फिल्मां और गाने और मौसीकी साड़ी न्यू जनरेशन जिहड़ी है उहदा ज़हन ही बन गया भी साडे हीरोज़ जिहड़े ने वो है नचन गाने वाले। उन्होंने जुगता मारन वालियां नूं, अदाकारी करने वालियां नूं, ड्रामे बनाने वालियां नूं अपना आइडियल बना लिया। यही वजह है कि नवी नस्ल के अंदर उलमा बहुत घट पैदा हो रहे हैं ते अदाकार और नचन और गान वाले बहुत ज्यादा। अपनियां औलादां नूं अच्छा माहौल दिओ, इन्हां नूं मोबाइल तो दूर रखो, जरूरत का इस्तेमाल। और नौजवान भाइयों तुसी भी इस बात को अच्छी तरह समझो, असी सहाबा इकराम रिजवानुल्लाह अलैहि मजमाइन दी सीरत, उन्हां दा किरदार, उन्हां दियां इस्लाम वास्ते कुर्बानियां, इन सारिया चीज़ों को भुल ही इस वास्ते गए हैं कि असी उन्हां दी सीरत का मुताले ही नहीं किया, असी वेखे ही मोबाइल। असल साडे हीरो और असल साडे रोल मॉडल और असल साडे आइडियल लोग ते नबी पाक अलैहिस्सलाम दे सहाबा ने। नार्वे दे एक स्कूल दे अंदर ना स्कूल टीचर जिस तरह टीचर अपने बच्चों को पूछ लेंदा, सवाल कर लेंदा भी बेटा तू बड़ा होके की बनेगा, गैर मुसलमानों का स्कूल। उन्हें एक बच्चे ने पूछा बड़ा होके की बनेगा, उन्हें कहा जी मैं पायलट बनांगा। दूसरे ने पूछा, उन्हें कहा इंजीनियर बनांगा। एक होर ने पूछा, उन्हें कहा जी मैं कोई बड़ा अफसर बनांगा। एक और बच्चा 7 या 8 साल का बच्चा उन्होंने खड़ा करके पूछा बेटा तू बड़ा होके की बनेगा, उन्हें कहा जी मैं बड़ा होके नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दा सहाबी बना। वो हैरान हो गए, 7 साल का बच्चा, इतनी बड़ी बात। फिर गैर मुसलमानों का स्कूल, उन्होंने तहकीक कराई, पता चलिया भी चंद महीने पहले इस बच्चे का जिहड़ा बाप है वो मुसलमान हो गया। उन्होंने कहा ठीक है तू मुसलमान हो गया पर चंद महीने तू की चीज इनू समझाई कि इतना बड़ा जुमला बच्चे ने बोले। हुण गल सुने, वो बाप कहने लगा भी असल दे अंदर मेरी ये रूटीन सी, जदों दी मेरे बच्चे ने होश संभाली है ना, मैं अपने बेटे नू रोजाना एक कहानी सुनांदा सी। जिस दिन मैं मुसलमान होया बच्चे ने कहा जी बाबा कहानी सुनाओ, तो मैं सोचा भी हुण पहले तो होर गल्लां सन, हुण तो झूठ और फराड तो अजीब जिहियां कहानियां हुण वो तो सुनानियां ही नहीं, हुण की करा। कहते ने मैं फिर अपनी रूटीन बनाई, रोजाना मैं नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे एक सहाबी दी सीरत दा मुतालिया करना और रात को अपने बच्चे को कहानी के तौर पर सुना देना। मेरा बेटा सहाबा इकराम दियां दास्ताना, उन्हां दी सीरत, उन्हां दा किरदार, उन्हां दियां कुर्बानियां, उन्हां दा तकवा, परहेजगारी, तहारत, ये बातां सुन सुन के 7 साल दे बच्चे दा ज़हन बन गया है कि दुनिया दे कोई अजीम लोग गुजरे ने तो हुजूर दे सहाबा गुजरे ने रिजवानुल्लाह अलैहि मजमाइन। अपनी औलाद ते इस तरह की मेहनत करो, उन्होंने पता लगे। जदों असी खुद बैठ जाना LCD के सामने और सारी फैमिली को इकट्ठे करके ए चैनल लाओ भी और ड्रामा लाओ भी, तो फिर ये ड्रामेबाजी पैदा होंगे। फिर इन्हों थोड़ा टाइम दो, अपनी फुर्सत दे, अपनी मसरूफियत चो टाइम कढ़ के इन्होंने टाइम दे, को बैठो, इन्होंने दीन समझाओ, सहाबा दी सीरत सुनांदा रहो। मेरे भाइयों अपनियां औलादां नूं सहाबा दी सीरत सुनाओ, सहाबा दा किरदार याद कराओ, इन्हों पता लगे कि साडे असल हीरो कौन। अज दी नशिश दे अंदर मैं तुहाडे सामने
سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ دی سیرت دے چند اہم واقعات عرض کرنے. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نبی پاک علیہ السلام دے عظیم صحابی نے جنہاں نے نبی پاک علیہ السلام دی سب تو زیادہ احادیث نو روایت کیتا. 5374 حدیثاں دے راوی نے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی. آپ دا دور جہالت دے اندر نام سی عبد الشمس. مسلمان ہوئے آپ دا نام عبد الرحمن رکھیا گیا، اصل نام عبد الرحمن بن صخر. آپ دی کنیت ابو ہریرہ رضی اللہ تعالی. پوچھا گیا کہ تہاڈی کنیت ابو ہریرہ کیوں ہے؟ فرمایا میں چھوٹا ہوندا بھی ایک چھوٹی بلی نال کھیلدا سی، تو جدوں پھر نبی پاک علیہ السلام دے کول بھی آ گئے نا، ادوں بھی ایک بلی نو اپنے لباس سے چھپا کے مسجد نبی چ بھی لے آندے سی. کئی مرتبہ نبی پاک نے بھی بلی دی وجہ کر تو کیا اے ابو ہریرہ. ابو ہریرہ یعنی بلی والے. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ یمن دے علاقے دے رہن والے سن. 7 ہجری دے اندر غزوہ خیبر دے موقع تے نبی پاک علیہ السلام نال آپ دی ملاقات ہوئی. قبیلہ دوس نال آپ دا تعلق سی. حضرت طفیل دوسی رضی اللہ تعالی عنہ دی دعوت تے آپ ایمان لے کے آئے. آؤ ہن ذرا توجہ فرماؤ. اوے نوجوان بھائیو، بڑی خصوصی بات، اپنی زندگی نو با مقصد بناؤ. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نے نبی پاک علیہ السلام نال 3.5 سال دا عرصہ گزاریا. 3.5 سال دا عرصہ گزاریا تے 3.5 سال دے عرصے اندر سب تو زیادہ حدیثاں نبی پاک دی انہوں نے بیان کی تھی. مشن بنا لیا، اپنا مقصد بنا لیا. اسی 60 سال دے ہو گئے، 70 سال دے بزرگ ہو گئے، اسی اپنی زندگی دا مقصد ہی نہیں سمجھے، با مقصد زندگی نہیں گزاری. زندگی با مقصد کیسی گزاری ہے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نے. توجہ کرو، اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے. اللہ رب العالمین فرما دینے التائبون العابدون الحامدون السائحون الراکعون الساجدون الآمرون بالمعروف والناہون عن المنکر والحافظون لحدود اللہ وبشر المؤمنین. اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا. سورۃ التوبہ دی آیت نمبر 112 تلاوت کر رہے ہیں. اس آیت کریمہ اندر اللہ تعالی نے اہل ایمان دیاں کچھ خوبیاں بیان کیتیاں نے، اہل ایمان دے کچھ اوصاف بیان کیتے نے. ان سمجھونا صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دیاں اللہ نے صفتاں بیان کیتیاں نے. اللہ فرما دینے التائبون، فرمایا وہ لوگ جڑے نے اللہ دی بارگاہ اندر توبہ کرنے والے، استغفار کرنے والے. العابدون، اللہ تعالی دی عبادت وقت گزارنے والے. الحامدون، اللہ تعالی دی تسبیحات بیان کرنے والے، رب العالمین دی تعریف بیان کرنے والے. اللہ فرما دینے السائحون، اللہ واسطے روزہ رکھن والے، یا اللہ دے رستے اندر جہاد کرنے والے. اللہ فرما دینے الراکعون، اللہ دی بارگاہ اندر رکوع کرنے والے. الساجدون، اللہ دی بارگاہ چ سجدے کرنے والے. الآمرون بالمعروف، لوگاں نو نیکی دی دعوت دین والے، نیکی ول بلان والے. الآمرون بالمعروف والناہون عن المنکر، لوگاں نو برائی تو روکن والے، بدیاں تو منع کرنے والے.
اللہ فرما دینے وَالْحَافِظُونَ لِحُدُودِ اللَّهِ صرف لوگانو ہی نیکی دی دعوت نہیں دیں دے لوگانو ہی برائیاں تو نہیں روک دے بلکہ خود بھی اللہ دی قائم کردہ حدود دی پاسداری کرنے والے نے شریعت دیاں حداں دی حفاظت کرنے والے اللہ فرما دینے وَبَشِّرِ الْمُؤْمِنِينَ ایسے مومنہ واسطے خوشخبریاں نے ایسے مومنہ واسطے بشارتاں نے اللہ سنیا کس چیز دیاں بشارتاں اللہ فرما دینے ان لہم جنات تجری من تحتها الانہار کلما رزقوا منها من ثمرة الرزق قالوا هذا الذي رزقنا من قبل وأتوا به متشابها ولهم فيها أزواج مطهرة وهم فيها خالدون اللہ رب العالمین فرما دینے اشیونا واسطے جنت دی خوشخبری تیار کیتی ہے جنت دا باغ تیار کیتا ہے ایسی پیاری جنت جدیاں نعمتاں لا زوال نعمتاں نے جدیاں نعمتاں بے مثال نعمتاں نے اللہ اکبر حضرات محترم کی پتہ لگیا اگر چاندی ہو اللہ تعالی تنو دنیا آخرت دی کامیابی عطا کر دے پھر توبہ کرنے والے اپنے گناہوں تے شرمندہ ہونے والے بن جو اللہ دی عبادت کرنے والے اللہ دی تعریف بیان کرنے والے مالک دی رضا واسطے جہاد کرنے والے رکوع کرنے والے سجدے کرنے والے بن جو لوگاں نوں نیکی دی دعوت دیا کرو اور برائی تو منع کریا کرو خود بھی شریعت دی حدود دی پاسداری کریا کرو میرے نوجوان بھائیو آؤ توانو اہل حدیث یوتھ فورس ایک پلیٹ فارم مہیا کر دیئے اے موبائل دی بے حیائی وچوں باہر نکلو فحاشیاں اور یانیاں وچوں باہر نکلو سارا دن موبائل تے ساری رات موبائل تے انہاں چیزاں تو ذرا باہر نکلو آو اپنا دین دا کم کریے اللہ رب العالمین فرما دینے کنتم خیر امت اخرجت للناس فرمایا سمت نو اللہ نے نکالی ہے اس واسطے میں کہ لوگاں نیکی دی دعوت دین اور برائی تو منع کرن آؤ جڑا نبوی مشن ہے آؤ جڑا صحابہ کرام دا منہج ہے انہوں لے کے اگے چلیے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین کیسی عظیم لوگ سن اللہ کو معافیاں منگن والے اللہ اکبر اللہ دی عبادت کرنے والے اور رب دیاں تعریفاں کرنے والے لوگ اگر اس آیت کریمہ دی تفسیر ویکھنی ہے میرے پیغمبر دے صحابہ دا کردار ویکھ لو نبی پاک علیہ السلام دے صحابہ دی سیرت دا مطالعہ کر کے ویکھو انہاں دیاں زندگیاں با مقصد زندگیاں اے تے کوئی زندگی نہیں نا دن نو جا کے قادی محنت مزدوری کی تھی رات نو موبائل تے رات 2:30 بجے تک فلماں گانے میں کھے پھر جناب نیند پوری کی تھی پھر اٹھیا تے کام تے چلا گیا اے اللہ اکبر مومن تے مسلمان دی زندگی نہیں مومن مسلمان دی زندگی ہے وے او ہر حال اندر اللہ تے اللہ دے رسول دے احکامات دی پابندی کردہ ہے رزق حلال کماندہ بھی ہے محنت مزدوری بھی کردہ ہے مگر اللہ فرما دینے والذین یبیتون لربہم سجدا وقیاما اللہ والے دیاں راتا موسیقی تے نہیں فلمہ گانیاں تے نہیں بلکہ اللہ دی عبادت دے اندر مسلیاں تے گزر دیاں نے سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ کیسی پیاری سیرت ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نے رات نو 3 حصے تقسیم کیتا ہویا سی ایک حصہ رات دا تہائی حصہ نبی پاک دیاں حدیثاں پڑھن پڑھان اندر یاد کرن دے اندر گزار دے ایک حصہ آرام دے اندر گزار دے تے ایک رات دا حصہ
اللہ دی بارگاہ وچ قیام کردیاں گزار دے اللہ اکبر میں قربان جاواں سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر دا کلمہ پڑھ لے آئے تے چھوج کو جو اور بھی قبیلے کٹھے ہو کے مدینہ طیبہ آ گئے مدینے پڑاؤ ڈالیا محبت نبی پاک نہ لیے پیار نبی پاک نہ اتنا ہے کہ نبی پاک علیہ السلام دے بارے لوگوں نے پوچھیا وہ نہ خیال اللہ دے نبی خیبر دے مقام تے موجود نے خیبر دا غزوہ ہو رہا ہے کہ حضرت ابو ہریرہ کو رہا نہیں گیا اتھے ہی نبی پاک دے پیچھے چلے گئے 7 ہجری دے اندر نبی پاک علیہ السلام دے نال ملاقاتاں ہو گئیاں خیبر دے میدان اندر اللہ اکبر میرے پیغمبر دی بھی محبت تو میں قربان جاواں حضرت ابو ہریرہ پیار لے کے خیبر دی میدان اندر آئے خیبر دی جنگ فتح ہو چکی ہے خیبر دے سارے قلعے فتح ہو چکے نے مگر میرے پیغمبر فرما دے نے صحابہ ابو ہریرہ نو مال غنیمت وچوں حصہ دیتا جائے گا اللہ اکبر چونکہ ساڈے پیچھے آیا ہے ملاقات واسطے خیبر دے میدان اندر آیا ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ زندگی دا تھوڑا جہا عرصہ 3.5 سال 4 سال دے قریب دا عرصہ میرے پیغمبر دے نال گزارے ہے تے انج نال گزارے ہے نبی پاک مسجد نبوی دے اندر حضرت ابو ہریرہ بھی مسجد نبوی دے اندر میرے پیغمبر مدینے دے بازار اندر ابو ہریرہ بھی مدینے دے بازار اندر نبی پاک اپنے حجرے دے اندر بعد دفعہ حضرت ابو ہریرہ بھی نبی پاک دے نال حجرے اندر اللہ دے نبی دے نال ہی رہنا کول کولی بیٹھے رہنا حضور دیاں گلاں نو سننا اللہ اکبر حضرت ابو ہریرہ رضی اللہ تندی والدہ محترمہ زندہ نے وہ بھی مدینے نال تشریف لے کر کے آئیاں اجے مسلمان نہیں ہوئیاں تے حضرت ابو ہریرہ اسی تے ایک نماز پڑھ دینیاں پھر باقیاں دا کوئی خیال نہیں بلکہ اسی تے دوجیاں نو جہنمی قرار دین لگ جانیاں حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی خود مومن نے خود معاہد نے تے والدہ جے کافر آئے تے ماں دی بڑی خدمت کریا کر دے ماں نال بڑا ہی پیار کریا کر دے اتنے خدمت گزار اپنی والدہ دے لاہوریا آج اسی اپنی ماواں جڑیاں تہجد گزار نے جڑیاں 5 وقت دیاں نمازی نے انہاں دا ادب حیا نہیں کر دے حضرت ابو ہریرہ اپنی کافر ماں دا اتنا حیا کر دے اور اتنا خیال کریا کر دے جتنی دیر تک والدہ محترمہ زندہ رہیاں نے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی نے حج بھی نہیں ادا کیتا ماں دی خدمت دی وجہ کر کے ماں دے نالوں نے کی اس نے سلوک دی وجہ کر کے ایک دن والدہ محترمہ نو دین دی دعوت دیتی ہے صحابی دی سیرت تے غور کرو خود آپ ہی نہیں مسلمان ہونا بلکہ اللہ فرما دے نے الامرون بالمعروف والناہون عن المنکر لوگاں نو ہی دعوت دینی ہے لوگاں نو ہی خیر ول بلانا ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی اپنی والدہ نو دین دی دعوت دیتی تے ماں جی غصے اندر آ کے نبی پاک دے خلاف گلاں کر دیتیاں نے توہین امیز جملے بولے تے حضرت ابو ہریرہ بڑے دکھی ہو گئے تے نبی پاک علیہ السلام کو آ گئے سنیو میں بڑا پریشان ہاں میں بڑا غم زدہ ہاں فرمایا ابو ہریرہ کی گل بنی ہے اللہ دے نبی جان دے ہو نا میری ماں نے کلمہ نہیں پڑھیا میں ماں نو دعوت دینا وہاں تے میری ماں گمندہ بولن لگ جاندی ہے آج تے میری ماں نے تو آڈے خلاف بڑیاں گلاں کر دیتیاں بڑے سخت جملے بول دیتے نے تے میں بڑا پریشان ہو گیا ماں اللہ دے نبی تسی اللہ دی بارگاہ چ دعائی کیوں نہیں کر دیں دے کہ اللہ تعالیٰ میری والدہ نو ہدایت عطا کر دے وے میری والدہ نو دیندار بنا دے وے لاہوریا آج اسی اللہ اکبر سکا پرا ساڑے خلاف کوئی جملہ بول دے وے اسی کہنی ہے بس ساڑا مرنا پر نہیں ختم ہو گیا رشتہ داریاں ٹوٹ گئیاں اسی تو آڈے وال نہیں آنا تسی ساڑے وال نہیں آنا وہاں میرا کریم نبی اللہ فرما دے نے وما
ارسلناک الا رحمت للعالمین. میرے نبی نو دسیا گیا سنیو میری ماں تواڈے خلاف جملے بول دیے تے میرے پیغمبر نے نہیں آکھیا ابو ہریرہ ایک ساڈیاں گستاخیاں کر دیے اسی او دے واسطے دعاواں کریے کتے لکھیا ہے. نہیں نہیں نہیں, میرے پیغمبر نے فوراً ہی اللہ دی بارگاہ وچ انتظاماں لا دتیاں نے. تے آقا علیہ السلام فرماندے نے اللہم عدی امی ابو ہریرہ, فرمایا اللہ سونیا ابو ہریرہ دی ماں نو ہدایت عطا کر دے, ابو ہریرہ دی ماں نو دین دی سمجھ عطا کر دے. سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ فرماندے نے میں دوڑ لا دیتی اپنے گھر دے ول ویکھاں تے صحیح نا اج نبی پاک دی دعا کتنی جلدی اثر کر دی ہے. ویکھاں میں گھر پہلے جانا وا کہ نبی پاک دیاں دعاواں پہلے پہنچ دیاں نے. اللہ فرماندے نے ان صلاتک سکن لہم, میرے نبی دی دعا ہے ہی بڑی قیمتی ہے, میرے نبی دی دعا ہے ہی بڑی بابرکت ہے. حضور نے دعا کر دیتی. حضرت ابو ہریرہ فرماندے نے میں گھر دے دروازے تے پہنچیا وا, دستک دیتی ہے, میری والدہ نے دروازہ نہ کھولیا, میں دروازے نال ذرا کان لایا تے کی ویکھنا وا کی سننا وا کہ اندر پانی دے گرنے دیاں آوازاں دیاں پیاں نے. میں کھڑا ہو گیا, میری والدہ محترمہ غسل فرما رہی سن, غسل کر کے جدوں دروازہ کھولیا نا تے ماں جی کہن لگیاں ابو ہریرہ آج تیری میری پکی صلح ہو جائے گی, آج اپنے جھگڑے ختم ہو جان گے. امی جی کی مطلب بیٹا تو ایسے گل تو میں ناراض ہے کہ تو نبی پاک نو منن والا تے میں نہیں منن والی. آج پتر رولے مک گئے, تو گواہ ہو جائے اس بات دا اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسول. ماں نے کلمہ پڑھیا, نبی پاک علیہ السلام دی مرید بن گئی. حضرت ابو ہریرہ فرماتے نے مینوں اتنی خوشی چڑھی ہے گل سن کے میں واپس نبی پاک ول دوڑ لا دیتی ہے تے میں آ کے سنیو مبارک ہوے اللہ دے نبی میری ماں نو اللہ نے ہدایت عطا کر دیتی ہے. تے آقا فرماتے نے الحمدللہ اللہ تیرا لاکھ وار شکر ہے جس ابو ہریرہ دی ماں نو ہدایت عطا کیتی ہے. تے حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ فرماتے نے سنیو لگ دے واسطے بھی دعا کر دیو نا اللہ تعالی تمام مومنین دا پیار میرے سینے تے میری ماں دے سینے اندر پیدا کر دے وے تے تمام مومنین دے سینے اندر میرا تے میری والدہ دا پیار پیدا کر دے وے. میرے پیغمبر نے بھی دعا فرما دیتی ہے. لاہوریا گل سنی ذرا, آقا علیہ السلام دا صحابی حضرت ابو ہریرہ بیان کردہ ہے پھر جس دن نبی پاک نے دعا کر دیتی اس بات دی کہ ہر مومن دے سینے اندر میری اللہ محبت پیدا کر دے وے. حضرت ابو ہریرہ فرماندے پھر میں نہیں جاندا ہووے مومن تے مینوں جاندا ہووے تے اودے دل وچ میرا پیار موجود نہ ہووے, پھر او دے دل وچ میری محبت موجود نہ ہووے. اے نبی پاک علیہ السلام دی دعا لبھیے اللہ تعالی نے کرم کر دیتا ہے. اللہ اکبر. اوہ میرا عربی سونا جدوں ہاتھ اٹھاوے, میرا عربی سونا جدوں ہاتھ اٹھاوے رحمت خدا دی دیراں نہ لاوے, رحمت خدا دی دیراں نہ لاوے. بارش پیا کے میں برس دی پیاں گھر آیا سونا تے میں بس دی پیاں. آنکھیں غلیمہ میں دس دی پیاں گھر آیا سونا تے میں بس دی پیاں. میرا عربی سونا گھروں بار جاوے ایک پل نہ مینوں پچھوں چین آوے, ایک پل نہ مینوں پچھوں چین آوے. سونا جلدی آویں میں ترس دی پیاں,
سونا جلدی آویں میں ترس دی پیاں گھر آیا سونا تے میں بس دی پیاں سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ دی سیرت دے چندہ ہم واقعات حضرات ذی وقار ماں نے بھی کلمہ پڑھ لے آئے حضرت ابو ہریرہ رضی اللہ تندہ وطیرہ کیے میرے پیغمبر دے کوڑ آئے صحیح بخاری وچ لکھے آئے توجہ کرے آجے غور کرے آجے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نبی پاک نو کہن لگے سونے ہو مینوں بڑا شوق ہے میرے دل دی بڑی تمنا ہے بڑے میرے دل دی حسرت ہے کہ میں تہاڈی حدیث دا حافظ بن جاواں مگر اللہ دے نبی میرا حافظہ بڑا کمزور ہے گلاں بھول جانا وا گلاں مینوں یاد نہیں رہندیاں اللہ دے نبی دعا کرو نا اللہ تعالی میرا حافظہ مضبوط کر دے اوے نوجوان بھائیو گل اپنے اپنے شوق دیے گل اپنی اپنی لگن دیے ساڈے نوجواناں نوں شوق نے فلماں ویکھن دے ڈرامے ویکھن دے موسیقی سنن دے صحابی رسول دا شوق کتنا پیارا ہے اللہ دے نبی میں تہاڈی حدیث دا حافظ بننا چاہنا وا تسی بھی انج دا شوق پیدا کرو انج دی لگن بناؤ انج دیاں تمناواں دل دے اندر پالو اسی قرآن پاک دا حافظ بننا ہے اسی حدیث دا حافظ بننا ہے اسی قرآن پاک نو سمجھنا ہے اسی حدیث مبارکہ نو سمجھنا ہے انج دے شوق پالو اللہ اکبر مدارس دے اندر داخلے کھلے نے اپنے بچیاں نو دیندار بنا لو طالب علموں تسی مدارس اندر داخلے لے لو قرآن و سنت دے عالم بن جو اللہ دی قسم و سونیا او بڑا بد نصیب بندہ ہے جدے 4 بیٹے جوان ہومن تے ایک بھی اس قابل نہ ہوئے کہ جڑا باپ دا جنازہ پڑھا سکے جدے 6 پتر ہومن ایک بھی اس قابل نہ ہوئے کہ باپ نو غسل کفن دے سکے وہ کتنا بد نصیب نوجوان ہے جدے باپ دی میتوں دے سامنے میں انہوں پتہ ہی نہیں نماز جنازہ جب پڑھنا کیے خدا را اپنی اولاداں نو دیندار بناؤ اللہ اکبر کم از کم اپنی اولاد دے وچوں ایک بچہ تے دین والے پاسے وقف کرو جنہوں دیندار بناؤ جنہوں عالم بناؤ جنہوں حافظ قرآن بناؤ تاکہ تسی ماروی جاؤ نا میرے سنیو تے رو رو کے کہندہ پھر ربنا اغفر لی والی والدیا رب رحمہما کما ربیانی صغیرہ انج نہ ہوئے میرے بزرگا میرے بھائیا کہ تم مر جائیں تے تیرے پتر نو جملے ہی نہ دے ہون تم مر جائیں تے تیرے پتر نو نماز دا طریقہ بھی نہ ہوئے اپنی گڈی دی کیر کرنا ہے اپنی کوٹھی دا خیال کرنا ہے اپنی پیڑیاں دا خیال کرنا ہے اپنے بینک بیلنس دا خیال کرنا ہے اولاد دا خیال کیوں نہیں کردا اپنی اولاد تے محنت کیوں نہیں کردا اینو دیندار کیوں نہیں بناندا حقیقی بینک بیلنس تہاڈی اولاد ہے جڑی آخرت اندر تہاڈے کام آئے گی مرن تو بعد بھی تہاڈے اکاؤنٹ دے اندر نیکیاں پہنچدیاں رہن گیاں اولاد دیندار بناؤ اور میرے مسلمان نوجوان بھائیو اے اگے جناب چل کے سکولاں کالجاں چ چھٹیاں ہو جان گیاں گرمیاں دی وجہ کر کے تسی انہاں دناں چ کم از کم اپنا معمول بنا لو مسجد دے اندر آؤ ایتھے بیٹھ جاؤ حافظ عثمان جناب یوسف صاحب دے کول عثمان یوسف صاحب دے کول حافظ صاحب سانو قرآن پاک دیاں کوئی 10 آیتاں یاد کرا دیا کرو سانو اللہ اکبر قرآن پاک دیاں 2-3 آیتاں دا ترجمہ یاد کرا دیا کرو سانو نماز دے بعد نبی پاک نام دی ایک حدیث یاد کرا دیا کرو کتنی اچھی بات ہے 5 نمازاں بھی پڑھو تے 5 حدیثاں دے حافظ بھی بن جاؤ 5 نمازاں بھی پڑھو 5 قرآن پاک دیاں آیتاں دا ترجمہ بھی یاد کر لو دین پڑھن پڑھان والے بن جو دین سکھن سکھان والے بن جو اپنی اپنی تمنا تے اپنی اپنی لگن دی بات ہے سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتے اللہ دے نبی مینوں بڑا شوق ہے انج نبی پاک نے ایک کپڑا بچھایا میرے پیغمبر نے دعا فرمائی دعا کر کے 3 چلو میرے پیغمبر نے انج کپڑے دے والو ڈے لے آقا فرماتے نے ابو ہریرہ چک لے کپڑا تے اپنے سینے دے نال ڈال ہے اللہ اکبر حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی نے کپڑا چکیا اپنے
سینے نال مس کیتا ہے اللہ تعالی نے میرے نبی دیاں دعاواں قبول کیتیاں حضرت امام شافعی رحمت اللہ تعالی علیہ فرماندے نے لوگوں نبی پاک دے 1.5 لاکھ صحابہ دے وچوں اگر کوئی سب تو بڑا حدیث دا حافظ نظر آئے گا تے ابو ہریرہ نظر آئے گا نبی پاک علیہ السلام کو دعا کرائی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نے تے جان دیو پھر حافظہ کتنا مضبوط ہویا ہے میں عرض کیتا ہے 5374 حدیثہ روایت کیتیاں حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ زندگی کتنی با مقصد گزاری ہے یا 3.5 سال نبی پاک نال گزارے نے تے دین دا کتنا بڑا حصہ امت نو پہنچایا زندگی با مقصد ہوئے تے پھر کل ویکھیا جے سیال کوٹ جنازہ زندگی بندے دی با مقصد ہوئے دین دے کمیں چ گزری ہوئے تے پھر اللہ تعالیٰ انج مل پاندے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ اتنا حافظہ مضبوط ہویا اتنا حافظہ حضرت ذی وقار نبی پاک علیہ السلام دے صحابی تے اللہ نے ایڈا کرم کیتا ہے مصدرک للحاکم دی روایت ہے کہ جناب وقت دا حکمران مروان بن حکم ان لوگاں نے شکایت کی تھی کہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نے بہت تھوڑا عرصہ نبی پاک نال گزاریا ہے مگر نبی پاک دیاں حدیثاں بڑی کثرت نال بیان کر دینے لہذا سانو انج لگدا ہے اپنے کولوں ہی بیان کر دیندے نے اپنے کولوں گلاں سنا دیندے نے اللہ اکبر سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ دا امتحان لین واسطے مروان نے اپنی عدالت بلا لیا انہاں نو تے کہن لگے جناب ابو ہریرہ رضی اللہ تعالیٰ سانو نبی پاک دیاں کچھ حدیثاں تے بیان کرو نا تاکہ اللہ اکبر اسی انہاں حدیثاں نو یاد کر لئیے حضرت ابو ہریرہ نے کوئی مجلس کے اندر نبی پاک دیاں درجنوں حدیثاں سنا دیتی ہیں کوئی مجلس کے اندر انہاں پردے دے پیچھے کاتب بٹھایا ہے انہیں ایک ایک لفظ نوٹ کر لیا حدیثاں ساریاں لکھ لیاں نے رجسٹر تیار ہو گیا ہے ایک سال گزر گیا سال دے بعد انہوں نے حضرت ابو ہریرہ نو دوبارہ بلا لیا اصل تے امتحان لینا چاہتے سن پھر بلا کے کہن لگے جناب ابو ہریرہ وہ حدیثاں جڑیاں پچھلے سال تسی سنائیاں سانو یاد نہیں رہیاں بھول گئیاں نے ذرا دوبارہ تو دہرا دیو ساڈے سامنے حضرت ابو ہریرہ نے کو مجلس دے اندر وہ ساریاں حدیثاں زبانی دوبارہ دہرا دیتیاں نے رجسٹرار نے پھر وہ نوٹ کر لیاں نے حضرت ابو ہریرہ اٹھ کے چلے گئے نے مروان کہندا ہے لے آ بھی کاتب بخات سینا پچھلے سال والیاں حدیثاں اس سال والیاں حدیثاں نال کنیاں مختلف نے کنے الفاظ جدا نے کنی ترتیب اگے پیچھے ہوئی ہے او کہندا مروان مینوں اللہ دی قسم میں اس گل تے حیران ہاں اللہ اکبر ابو ہریرہ نے حدیثاں وی ہونیاں ہی سنائیاں نے ترتیب بھی ٹوٹن نہیں دیتی تے ایک لفظ دی بھی غلطی نہیں آئی ہے ایک لفظ ایک حرف دی غلطی بھی نہیں آئی میرے پیغمبر السلام دے صحابی دی محنت تے ذرا غور کرو نا اتنا حدیث مبارکہ نال پیار ہے اتنی حدیث مبارکہ نال محبت ہے تسی بھی دین نال محبت کرنے والے بن جاؤ عالم دین بنو حافظ قرآن بنو عالم دین بنو حافظ قرآن بنو عالم دین بنو حافظ قرآن بنو قوم کے بچوں تم اسلام کی پہچان بنو قوم کے بچوں تم اسلام کی پہچان بنو قوم کا قیمتی سرمایہ ہو مستقبل ہو ہر گھڑی سب کی دعاؤں میں تم شامل ہو اپنی تہذیب و روایت کے نگہبان بنو قوم کے بچوں تم اسلام کی پہچان بنو قوم کے بچوں تم اسلام کی پہچان بنو اللہ اکبر سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ میرے پیغمبر دی حدیث دی انج حفاظت کیتی ہے اور دین دا علم پتہ ہے کنج سکھیا ہے کیسی بمقصد زندگی گزاری ہے ساڑھے جناب 30 سال دے نوجوان نے انہوں نماز
یاد کوئی نہیں، نماز دا ترجمہ یاد کوئی نہیں، نماز جنازہ دیاں دعاواں یاد کوئی نہیں، روز مرہ دیاں دعاواں یاد کوئی نہیں، واش روم وچ جہان دی دعا نہیں آندی، باہر آن دی دعا نہیں آندی، مسجد دیاں دعاواں نہیں آندیاں۔ اللہ اکبر۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی نے ایڈی محنت کیتی ہے دین سکھن واسطے، ساڈے کول تے حقیقت بات ہے اج اللہ دا بڑا فضل ہے، بہترین قسم دے ادارے موجود نے اور بڑے بڑے ماہر اور اللہ دے ولی علماء موجود نے، بڑی اچھی تربیت کرنے والے اداریاں دے اندر سپیشل جناب ایسی کمرے نے، ایسی دمال ہے۔ اللہ اکبر۔ ساڈے اداریاں دے اندر بہترین قسم دے کھانے بھی مہیا کیتے جاندے نے، مگر معذرت دے نال میرے مسلمان بھائیو پھر بھی اسی بچیاں نو دین نہیں پڑھاندے، پھر بھی دین وال نہیں لے کے آندے۔ اللہ اکبر۔ میرے مسلمان بھائیو اولاداں دیندار بنا لو۔ آج سکولاں واسطے اسی ہزاراں روپے فیساں پڑھن نو تیار ہاں، مدارس دے اندر مفت بھی بچے پڑھان واسطے تیار نہیں، مگر قربان جاواں صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نے دین واسطے کنیاں محنتاں کیتیاں نے، اور دین واسطے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نے کنیاں مشقتاں برداشت کیتیاں نے۔ ایک ایک حدیث واسطے مہینے مہینے دا سفر کیتا ہے نبی پاک دے صحابہ نے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ دی گل لے لو، ہر ویلے نبی پاک دے نال ہی رہیا کر دے، جتھے نبی پاک بیٹھ دے اوتھے حضرت ابو ہریرہ بیٹھ دے، چھڈ کے مجلس نو نہیں سی جاندے، کتے نبی پاک علیہ السلام کوئی حدیث ارشاد فرمان تے میں محروم ہی نہ رہ جاواں، اللہ دے نبی دے کول کول ہی بیٹھے رہندے، بھوک دی وجہ کر کے غش کھا کے زمین تے گر جایا کر دے، باندھیرے دے اندر بعد دفعہ صحابہ انہاں دے بدن اُتے پیر رکھ کے چل دے، بعد وچ پتہ لگدا ہے تھے ابو ہریرہ لیٹے ہوئے نے۔ حضرات محترم اتنی دین واسطے لگن، اتنی دین پڑھن پڑھان دے ایڈا شوق نبی پاک دے صحابی نو، ایک دن بھوک بڑی لگی ہے، صحیح بخاری دی روایت ہے، سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بڑی بھوک لگی ہوئی ہے، انج مدینے دے بازار وچ کھڑے نے، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی تشریف لے کر کے آئے، تے حضرت ابو ہریرہ فرماتے نے ابو بکر مینوں انہاں آیاتاں دا ذرا معنی مفہوم تے سمجھاؤ۔ فرمایا کیڑیاں آیاتاں؟ فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَى حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا إِنَّمَا نُطْعِمُكُمْ لِوَجْهِ اللَّهِ لَا نُرِيدُ مِنْكُمْ جَزَاءً وَلَا شُكُورًا۔ فرمائے نیتاں دا معنی مفہوم دسو، انہوں نے نیتاں دا ترجمہ دسیا، اگے چلے گئے۔ حضرت ابو ہریرہ اصل وچ مانا پتہ ہے کیوں پوچھ دے پیسن بھوک بڑی لگی ہوئی سی، تے انہاں دا مقصد ہی سمجھ جان گے تے مینوں کھانا کھلا چھڈن گے۔ ادھر حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ آ گئے، فرمایا جناب عمر تسی وی انہاں آیاتاں دا ذرا معنی مفہوم مینوں سمجھاؤ نا، کیڑیاں آیاتاں پڑھیاں، انہاں وی معنی مفہوم بیان کیتا، او بھی اگے چلے گئے، اصل غرض نہ سمجھی۔ ادھر میرے کریم آقا آ گئے، رؤوف الرحیم نبی آ گئے، رحمت للعالمین پیغمبر آ گئے۔ آقا فرماتے نے ابو ہریرہ خیر ہوئے بازار وچ کھڑے، اللہ دے نبی جی اے دو ایتاں دا معنی مفہوم سمجھ نہیں پیاندا۔ فرمایا کیڑیاں ایتاں نے؟ فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَى حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا إِنَّمَا نُطْعِمُكُمْ لِوَجْهِ اللَّهِ لَا نُرِيدُ مِنْكُمْ جَزَاءً وَلَا شُكُورًا۔ جدوں ایتاں پڑھیاں نا آئے گئے استاد ہووے تینج دا ہووے، مرشد ہووے تینج دا ہووے، راہبر تے لیڈر ہووے تینج دا ہووے۔ آقا فرماندے نے ابو ہریرہ انج لگدا ہے تینوں بڑی بھوک لگی ہے۔ سنو تسی صحیح سمجھے ہو، مینوں واقعی بڑی بھوک لگی تے مرضیاں اللہ دیاں۔ آقا فرماندے نے تینوں کلے نوں نہیں مینوں بھی بڑی لگی، چل ابو ہریرہ میرے نال چل، اللہ کوئی انتظام کرے گا۔ فرماندے نے نبی پاک ایک گھر اندر ایک حجرے چ داخل ہو گئے اپنے، تے مینوں بھی آواز دیتی ابو ہریرہ تو بھی اندر آ جا۔ فرماندے نے میں بھی اندر چلا گیا ماں، انج دیوار دے نال ایک دودھ والا پیالہ پیا ہویا ہے، تے نبی پاک ویکھ کے فرماندے نے اپنی زوجہ محترمہ نو ایک ہی چیز ہے، اللہ دے نبی اے تواڈے فلاں صاحب بھی تواڈے واسطے دودھ گلایا ہے،
دودھ دا پیالہ نبی پاک علیہ السلام نے پکڑ لیا دودھ دا پیالہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ فرما دینے مینوں آس لگ گئی لے بھی ابو ہریرہ تینوں بڑی بھوک لگی سی اللہ دے نبی نوں دودھ مل گیا ہے حضور دی طبیعت ہی دیئے حضور پہلے مینوں پلان گے کام بن جانا ہے بھوک دور ہو جانی ہے کیونکہ نبی پاک نے فرمایا دودھ پیا کرو دودھ ایک کامل غذا ہے یہ دے نال پیاس بھی دور ہوندی ہے یہ دے نال بھوک بھی ختم ہوندی ہے حضرت ابو ہریرہ فرماتے ہیں میں کہا کام بن گیا مگر میرے رحیم و کریم نبی آقا فرماتے ہیں ابو ہریرہ میں کہا جی سنو فرمایا جانا جڑے صحابہ صفا او میرے دین دے طالب علم جڑے بیٹھے ہوئے نے انہاں سارے انہوں بلا کے لے آنا انہاں سارے انہوں دودھ پلائیے اللہ اکبر میرے نبی دے انہاں طالب علمان اتنا پیار سی قرآن پڑھن والے ہنال قرآن پڑھان والے ہنال دین سکھن والے ساڑھے تے تھے ماشاءاللہ کوئی ادارے دا کوئی آئی جائے نا اسی بس منگنی ٹورے رہندے مولوی انہوں کام ہی اور کوئی نہیں تے نبی پاک علیہ السلام آپ نہیں پیتا پوکھ آپ نو بھی لگی بیوی نو بھی لگی ہے فرمایا ان طالب علمان بلا کے لیا یار قرآن پڑھن والے میں نے دودھ پلائی کدی او یاراں نال رل کے 20,000 دیاں کڑائیاں کھا جاندے ہو بیٹھ کے تے کدی تسی اے بھی معمول بنایا کہ جاؤ مسجد دے اندر آؤ کسے دینی ادارے اندر مولانا مجاہد آبادی حافظ اللہ تاڑے قریب نے مولانا تاڑے بچیاں دا ایک دن دا کھانا میں دیاں آج اپنے یاراں نال 40,000 دیاں کڑائیاں نہیں بے کے کھانیاں آج دا 40,000 روپیہ میں دینی ادارے دے مدرسے دے بچیاں تے خرچ کرا خیال ہی نہیں کر دے کسے عالم دین دا خیال کیتا جائے کسے طالب علم دا خیال یاد رکھے آجے نبی پاک علیہ السلام دا ایک صحابی آیا انہیں کہا اللہ دے نبی ہے میرا چھوٹا پائی تو اڑے کل قرآن پڑھ دا ہے ایتھے ہی پڑھ دا رہندا ہے تے میں محنتاں مزدوریاں کرنا ایک گھر بھی جاندا ہے تے میں نال کوئی ہاتھ نہیں بٹاندا اینوں کون میں نال کام کرائے آقا فرماندے نے جا اپنا کام کریا کر اللہ تینوں رزق دیندا ہی دی وجہ تو پہ تو قرآن پڑھنے والے تے خرچ کرنا ہے احسان نہ رکھیا کر فلاں مدرسے نو اتنا مال دیتا اللہ تینوں رزق دیندا ہی انہاں دی وجہ تو پہ نبی پاک علیہ السلام نے فرمایا ابو ہریرہ انہوں ذرا بلا کے لیا میرے صحابہ نو آگے حضرت ابو ہریرہ فرماندے نے نبی پاک نے ڈیوٹی میری لا دی تھی ابو ہریرہ کہندے نے میں نبی پاک دے قریب کھڑایا بھی اللہ نبی کہا ابو ہریرہ چل تو شروع کر تو پینا تے میرا کام بن جائے گا ایک پیالے 70 بندے کتھوں پین گے تے میں قریب آقا فرماندے نے ابو ہریرہ پیالہ پکڑ میں پکڑ لیا تے آقا فرماندے نے سجے پاسوں شروع ہو جا انہوں ذرا دودھ پلان لگ پہ حضرت ابو ہریرہ دودھ پلان لگے نے اوہ لاہوریو دودھ پیا کرو پر تو خالص لبے تے پیو کوئی ایک ٹینشن ہے اللہ کرے تو خالص لبے تے دودھ پیا کرو سٹنگاں پین آڑے ہو کوک تے مرنڈا تے جناب پیپسی تے ڈیو یہودیاں نو کمائیاں کران دے ہو آج فیشن ہی بن گیا مہمان آگے تو ڈیو لے آؤ تے کوک لے آؤ تے نا کوک 200 روپے دی جڑی کوک لے آن دے ہو 200 دا دودھ لے آکے پیا دے کنے ساڑے نوجوان میں ایسے ویکھے نے 15-20 سال دے نوجوان جڑے نے گردیاں دے مریض ہو گئے نے کدی وجہ کر کے سٹنگ دی وجہ کر دن رات چل رہی ہیں روٹی نال بھی چل رہی ہیں آگے پیچھے بھی چل رہی ہیں کدی کبار چلو دودھ پیا کرو ایتھے کسے ساڑے بچوں کو دودھ پینے لے امی ایویں نہ کرا کرو دودھ بھی پینے والی چیز ہوندی ہے اے دودھ نبی پاک علیہ السلام اے دودھ پتہ ہے کڈا عظیم تحفہ ہے معراج دی رات جو اللہ نے نبی پاک نو پیش کیتا سی او دودھ دے اس تو بڑا کوئی مہمان ہوئے گا تے اللہ تو بڑا بھی کوئی میزبان ہوئے گا تے اس تو قیمتی پھر کیڑی چیز ہوئے گی جڑی اللہ تعالیٰ نے سونے نبی نو پیش کی تھی معراج دی رات دودھ ہڈیاں مضبوط ہوندیاں نے دودھ پیا کرو بوت نہ چھڑو نبی پاک علیہ السلام نے فرمایا ابو ہریرہ انہوں پلا دودھ فرماندے نے میں ایک سینڈ تو پلان لگ گیا ہے اطاعت کیسی ہے وہ کھاپ نو لگی سی نہیں آکھیا اللہ دے نبی آکھیا تے میں سی جے لب بھی گیا تے میں نو پلا چھڑو نہیں آقا فرماندے نے پلا صحابی پلان لگ گیا ہے ایک نے پیتا دو نے تین نے فرماندے نے جدو 5 ایک بندیاں پی لیا میں پیالہ ویکھیا پریا دا پریا میں کہا ابو ہریرہ ٹینشن دی لوڑ کوئی نہیں دیر ہونی ہے
انیر نہیں ہونا دیر ہونی ہے پر تینوں بھی دب جائے گا پنجاں دے پوئنال نہیں مکیا اگے بھی نہیں مکنا فرماتے نے میں سارے انہوں پلایا میں سنیوں سارے ہیں پی لیا ہے فرمایا چل ابو ہریرہ ہن تو ہی پی لے فرماتے نے میں رج کے پیتا آقا فرماتے نے ابو ہریرہ ہور پی لے فرماتے نے میں ہور پیتا آقا فرماتے نے ابو ہریرہ ہور پی لے میں ہور پیتا آقا فرماتے ابو ہریرہ ہور پی لے فرمایا نہیں سنیوں ہون تے میرے انگلیاں دے ناخنا وچوں پیراں دے ناخنا وچوں دودھ محسوس ہون لگ گیا ہن ہور ہمت کوئی نہیں میرے پیغمبر نے پیالہ پکڑیا اوے سنیا گل سننا دنیا دے لیڈر تو بڑے ویکھے ہونگے آپ اسی والے کمرے عوام تو پہ بیٹھیے اندر بکرے چل رہے عوام نو چول نہیں لب رہے اے میرا پیر تے مرشد تے لیڈر تے رہنما تے پیشوا ویکھو سنیا سارے شاگردانوں پہ آ کے اینڈ تے آپ پیندا پہ آئے سارے شاگردانوں پہ آ کے رجا کے اینڈ تے نبی پاک نے آپ پیتا ہے ایسا مالک کوئی نہیں ہے جیسا رب تعالی ہے ایسا مالک کوئی نہیں ہے جیسا رب تعالی ہے کوئی نہیں ہے محبوب ایسا جیسا کملی والا ہے اور دیکھنے والوں نے دیکھا ہے وہ منظر بھی آنکھوں سے 70 پینے والے ہیں اور دودھ کا ایک پیالہ ہے 70 پینے والے ہیں اور دودھ کا ایک پیالہ ہے روضہ انور حجرہ عائشہ ٹکڑا ہے وہ جنت کا جس میں نبی ہیں صدیق و عمر ہیں کیسا ساتھ نرالا ہے کوئی نہیں ہے محبوب ایسا جیسا کملی والا ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نے دین سکھیا کنج سکھیا ایک دن نبی پاک علیہ السلام نو کہنے لگے سونےو اے تے دسو نا قیامت والے دن کیڑے خوش نصیب نو تہاڈی شفاعت نصیب ہوئے گی تے آقا فرماندے نے ابو ہریرہ مینوں پکی امید سی کہ اے سوال میرے کو تو ہی کریں گے شوق دی گل ہے نا آپ نو شوق سی ہمیشہ حدیثاں سننا نویں نویں سوال کرنا با مقصد سوال کرنا فضول نہیں ساڑھے بندے بابے آدم دا نکاح کنے پڑھایا ساڑھے بندے نے سوال ہونا اگر جی فرعون دی دادی دا کی نام ہے تو دی برات تے جانا عجیب سوال کرنگے ساڑھے با مقصد سوال حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ فرمایا سونے ہو دسو قیامت والے دن تو اڈی شفاعت کنوں نصیب ہوئے آقا فرماتے نے ابو ہریرہ میں نے امید سی اس سوال میرے کڑو تو ہی پوچھیں گا تو ہی میرے کڑے سوال کریں گا اللہ دے نبی دسونا فرمایا سن پھر جیڑے بندے نے اخلاص نیت نال پڑھ لیا لا الہ الا اللہ انہوں قیامت والے دن میری شفاعت ضرور نصیب ہوئے گی حضرات ذی وقار ایتھے ایک گل سننے والی ہے میرے محترم بھائیو خطیب پاکستان برادر اکبر قاری اسماعیل عتیق صاحب دے سامعین بیٹھے ہو میرے ویریو گل توجہ نال سننے والی ہے نبی پاک علیہ السلام نے فرمایا جن نے لا الہ الا اللہ پڑھ لیا وہ میری سفارش دا حقدار بن جائے گا لاہوریا گل سنی یہ نہ سمجھی کہ لا الہ الا اللہ تے اسی سارے ہاں پڑھے ہویا ہے پکی یہ سفارش اور نہ سنیا میرے ویریا گل تے غور کر آقا فرمان دے جنہیں اخلاص نیت نل پڑھیا لا الہ الا اللہ کی معنی لا الہ الا اللہ بھی پڑھیا
او دے تقاضے بھی پورے کیتے نے، لا الہ الا اللہ پڑھیا، پھر احکامات دی پابندی بھی کیتی ہے، پھر عقیدہ بھی رکھیا ہے، پھر دے مطابق بھی زندگی گزاری ہے۔ مینوں خطیب ایشیا قاری عبدالحفیظ فیصل آبادی رحمت اللہ تعالی علیہ دی یاد آئی، وہ فرمایا کردے سنو لوگو، جدہ کلمہ پڑھیندا ہے او دے آنکھیں بھی لگیندا ہے، جدہ کلمہ پڑھیندا ہے او دا کہنا بھی منیندا ہے۔ اے تے نہیں کلمے تو مراد نہ، تو کلمہ بھی پڑھی جائیں، چوریاں بھی کیتی جائیں، کلمہ بھی پڑھی جائیں، لوکاں دی عزتاں بھی لٹی جائیں، کلمہ بھی پڑھی جائیں، سود بھی کھائی جائیں، رشوت بھی لئی جائیں، جوا بھی لئی جائیں، اللہ اکبر لوگاں دے پلاٹاں تے قبضے بھی کری جائیں، انج نہیں، کلمہ پڑھیا اخلاص نیت دے نال نبی پاک دی شفاعت کبریٰ دا حقدار بن جائے گا۔ سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ دی سیرت، حضرت ابو ہریرہ فرماندے نے نبی پاک علیہ السلام دے کولنا فطرانے دے صدقے دا مال جمع ہویا، ٹھیر لگ گیا، تے آقا فرماندے نے کون ہے میرا یار جڑا اس ٹھیر تے پیرا دے گا؟ حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ فرماندے نے میں کیا سنیو میں پیرا دیاں گا، میرا پیرا جنا میری ڈیوٹی لا دیتی گئی ہے، دین واسطے ڈیوٹی، دین واسطے پیرا، یہ بڑی بڑی گل ہے۔ فرماندے نے میں رات پیرے اندر پورا خیال رکھیا ہے، ایک بندہ آیا لگدا بھی اجنبی جی آئے، یعنی مدینے دا لگدا ہی نہیں ہے کہ وہ دیتے کوئی جناب سفر دیا سار بھی کوئی نہیں نے، وہ آیا انہیں جناب آ کر کے اس ٹھیر دے وچوں جناب چیزاں پانیاں شروع کرتیاں اپنے کپڑے دے اندر، میں انہوں جا کے دبوچ لیا، میں انہوں پکڑ لیا، میں نہیں تینوں جان دینا، چوری کرنے واسطے آئے، اور رون لگ گیا، وہ پیٹن لگ گیا، ترلے پان لگ گیا، میں ماڑا میں غریب، میرے بچے پوکھے، مہربانی کر میرے کو غلطی ہوگی معاف کر دے۔ آدھے نے میرا دل موم ہو گیا، میں انہوں چھاڑ دیتا ہے، وہ چلا گیا قہرنوں، تے صبح فجر دی نماز نبی پاک پیچھے پڑی، تے آقا علیہ السلام فرماندے نے سنا بھی ابو ہریرہ تیرے چور دا کی بنیا؟ میں اللہ دے نبی تانوں کنے دسیا رات مسئلہ بنیا چور دا، تانوں کنے خبر دیتی؟ فرمایا مینوں بھی دسن والے نے دس دیتا ہے۔ تے کی بنیا؟ اللہ دے نبی وہ بیچارہ ماڑا بندہ سی، چور نہیں سی، وہ غریب آدمی سی، وہ بچیاں وہاں سے فرمایا تینوں جھوٹ بول گئے تے کل پھر آئے گئے۔ اچھا جی مینوں جھوٹ بول گیا؟ حضرت ابو ہریرہ فرماندے نے میں بہ گیا بھی آج آیا تے نہیں جان دینا، اگلے دن بھی آ گیا، انہیں پھر جناب غلہ چوری کرن دی کوشش کی تھی، حضرت ابو ہریرہ نے پھر پکڑ لیا، انہیں پھر منتاں کیتیاں، پھر ترلے پائے، پھر دل نرم ہو گیا، پھر چھڑ دیتا، آقا نال ملاقات ہوئی، ابو ہریرہ سنا ہوئی، اللہ دے نبی آیا سی، پھر رون لگ گیا تے ترلے پان لگ گیا، ماڑا بندہ سی میں چھڑ دیتا۔ فرمایا ابو ہریرہ وہ آج رات پھر آئے گا تے تیرے نال جھوٹ بول گیا ہی، غلط بیانی کر گیا ہی۔ آقا حضرت ابو ہریرہ فرماندے نے اگلے دن میں تہیہ کر لیا، آج تے نہیں جان دینا، پھر آیا، میں پھر پکڑ لیا، انہیں منتاں کرنے کی تے میں کہنا نا آج نہیں گل بننی، روزانہ گیڑا دے جانا ہے، جھوٹ بول جانا ہے، تو زیادتی کرنا ہے، پھر آ جانا ہے، انہیں بڑیاں منتاں کیتیاں بڑے ترلے، آخر کارو حضرت ابو ہریرہ فرماندے انہوں نے میرے سودا کیتا، انہیں کہا ابو ہریرہ اگر تم انہوں آج چھاڑ دے میں نہ معاف کر دے میں، ایک تینوں وظیفہ دسنا ہے، کمل دس کے جانا، تو وہ عمل کر کے سومی جائے گا، ایتھے تیرے ٹھیر تے کوئی چوری نہیں کر سکے گا۔ فرمایا کی وظیفہ؟ انہیں وظیفہ دسیا آیت الکرسی، اللہ لا الہ الا هو الحی القیوم، وظیفہ دسیا تے چلا گیا۔ آقا فرماندے نے ابو ہریرہ چور آیا سی جی، اللہ دے نبی آیا سی، کی بنیا انہیں سونیوں، پھر رون لگ گیا، پھر ترلے پائے، پھر تو چھاڑ دیتا۔ اللہ دے نبی آج میں ایویں نہیں چھڑیا، وہ دے نال ایک سودا کیتا، وہ میں نے ایک وظیفہ دس گیا تے کہندا تو سو جاویں پڑھ کے کوئی تیرا بحال بھی ونگا نہیں کر سکدا۔ کیڑا وظیفہ؟ فرماندے نے میں دسیا آیت الکرسی، تے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے ابو ہریرہ ہے جھوٹا سی، گل سچی دس گیا ہے۔ کی پتہ لگیا لوریو، وہ بندہ نکمے تو نکمہ بھی ہوئے، اور بندہ گندے تو گندہ بھی ہوئے، جے گل چنگی کرے تے لے لینی چاہیے۔ اے شیطان ہے، حضور فرماندے نے شیطان سی، ابلیس سی، پر تینوں گل اچھی دس گیا، یعنی نبی پاک نے دی بات دی تائید کر دیتی۔ اچھی بات جتھوں ملے لے لو، اے نہ سوچا کرو اے وہابی ہے، اے دیوبندی ہے، اے بریلوی ہے، اے شیعہ ہے، اچھی بات کرتا ہے، قرآن و سنت دے مطابق بات کرتا ہے تو پھر لے لو۔
شخصیت پرستی نہ کریا کرو. اگر بات غلط ہے تو پاواں ہو پھر جڑا بڑا مرضی لیڈر ہے بس اتنے ڈٹ جاؤ. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ کیسی پیاری سیرت. آخری باتاں سنو آپ بات نو کنارے لائیے ختم کریے. ایک دن نینج کر کے حضرت ابو ہریرہ مدینے دے بازار اندر آئے. اللہ تو انہوں بھی لے جائے. مدینے جانا جے ماشاء ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا سانو تو سجدے کرا دے. نبی دا مصلا او سونا محلہ گناہگار اکھیاں نو رج کے وخا دے. تو رج کے وخا دے. تیرا حرم مولا بڑا ہی نرالا میں ویکھاں دوبارہ تو مینوں بلا لا. میں ویکھاں نظارہ تے لٹ لاں بہارا مینوں حجر اسود دے بوسے دلا دے. نبی دا مصلا او سونا محلہ گناہگار اکھیاں نو رج کے وخا دے. میں مکہ بھی ویکھاں مدینے بھی جاواں میں سجدے چ پے کے تے تینوں مناواں. اچھی کہو سبحان اللہ. تسی انج بیٹھے ہو بھی جویں دم کران آئے ہوئے. اچھی کہو سبحان اللہ. میں مکہ بھی ویکھاں مدینے بھی جاواں میں سجدے چ پے کے تے تینوں مناواں. میں تینوں مناواں. میری آس مولا کری معاف مولا میرے سارے عیباں تے پردے تو پا دے. نبی دا مصلا او سونا محلہ گناہگار اکھیاں نو رج کے وخا دے. تو رج کے وخا دے. رمضان دا ہووے پاک مہینہ اکھیاں دے سامیں ہووے بس مدینہ. ہووے بس مدینہ. سحری کران والے افطاری ویلے کھجوراں تے زمزم تو رج کے پلا دے. نبی دا مصلا او سونا محلہ گناہگار اکھیاں نو رج کے وخا دے. بڑا پیارا جملہ ہے. روزے چ لیٹے نیرل یار جیڑے انوکھے جہانوں سیو پیار تیرے. سیو پیار تیرے. وفادار یاراں تے حبدار پیارا دے خواباں چ سانوں تو مکھڑے وخا دے. نبی دا مصلا او سونا محلہ گناہگار اکھیاں نو رج کے وخا دے. مدینہ طیبہ دے بازار اندر لوگ اپنے کمیں چ لگے نے. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ فرماندے نے لوگو تسی اپنے کمیں چ لگے ہو دنیا کماندے ہو. پتہ جے مسجد نبوی دی اندر نبی پاک دی وراثت تقسیم کیتی جا رہی ہے. وراثت ونڈی جا رہی ہے. صحابہ کرام نے پوچھا ابو ہریرہ واقعی؟ فرمایا بالکل ونڈی جا رہی ہے. انہاں دوڑ لائی مسجد نبوی وال. اے نہ سمجھی لاہوریا دنیا دے لالچ وال دوڑ لا رہے نے. نہیں نہیں. ہر صحابی دا پیار وکھرا ہے. دل چ خواہشاں نے کوئی سونے نبی دی نشانی میرے حصے چ بھی آ جائے. چلے گئے مسجد نبوی. ویکھیا کچھ بندے نفل پڑھ رہے نے کچھ قرآن پڑھ رہے نے کچھ دینی احکامات پہ آپس دے اندر بحث کر رہے نے. دینی احکامات ایک دوسرے نو سمجھا رہے نے. صحابہ واپس چلے گئے. حضرت ابو ہریرہ مدینے دے بازار اندر نے فرمایا ابو ہریرہ جی بادمی ہے یار چنگا پلا بندہ ہو کے ساڈے نال غلط بیانی کیتی ہے.
کیڑی غلط بیانی تسی کیا مسجد نبی تے نبی پاک دی وراثت ونڈی جا رہی اوتے تے کوئی وراثت نہیں ونڈی جا رہی فرمایا کچھ بھی نہیں ویکھیا آندے نے ویکھیا ہے کچھ بندے نماز پڑھدے سن کچھ قرآن پڑھدے سن کچھ قرآن و سنت دے احکامات تے بحث پہ کردے سن دین سمجھ رہے سن تے حضرت ابو ہریرہ فرماندے ہوئے ویریو تسی کی سمجھ دیو کہ درم و دینار نبی پاک دی وراثت ہے پیسہ ٹکا نبی پاک دی وراثت ہے اے تے نبی پاک دی وراثت ہے جڑی تسی ویکھ کے آئے جے نبی پاک دی وراثت دا وارث بننا ہے دین پڑھن پڑھان والے نماز پڑھن والے قرآن پڑھن والے بن جو العلماء ورثۃ الانبیاء انبیاء دے وارث علماء نے دین سکھن سکھان والے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی نے کڈا سونا درس دیتا ہے تے انبیاء دا جڑا وارث بن جاندا ہے پھر اللہ انہوں کڈی شان دیندے نے حدیث دی کتاب پڑھا رہے نے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی اپنے جناب شاگردانوں تے اچانک پڑھاندے زارو کتار ہونے لگ گئے انہاں کہ استاد جی کی بنیا آندے نے اج مینوں اپنا بچپن یاد آ گیا ہے کی جی بچپن تہاڈا فرمایا میں ایک بی بی دیاں بکریاں چاریا کردا سی تے سارا دن بکریاں چرا کے شام نو آندا سی تے مینوں بچے ہوئے ٹکڑے دتے جاندے بچیا کھانا دتا جاندا سی میرے پیغمبر دی حدیث دی برکت نال اللہ نے اج مینوں حدیث دا امام بنا دیتا ہے حدیث دا حافظ بنا دیتا ہے کل سانوں روٹیاں بچیاں ٹکڑے لبدے سن اج اللہ نے حدیث دا امام بنا چھڈیا ہے اتنی آجی نبی پاک دے صحابی دے اندر رات نو 3 حصیاں دے اندر ونڈیا اپنے گھر والیاں دے نال ایک حصہ حضرت ابو ہریرہ قیام کر دے ایک رات دا حصہ انہاں دی بیٹی قیام کر دی ایک رات دا حصہ انہاں دی بیوی قیام کر دی اللہ اکبر خود ہی نہیں گھر والیاں نو قیام کراندے خود ہی نہیں گھر والیاں نو بھی دین پڑھاندے سمجھاندے اللہ اکبر بات ختم کریے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی ساریاں گلاں دا نچوڑ دین لگا ویریا ایڈی با مقصد زندگی گزارن دے باوجود اتنا تقوی تے طہارت والا انسان حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی موت دا وقت قریب ہے صحابہ تیمارداری واسطے آئے تے حضرت ابو ہریرہ اونچی اونچی رون لگ گئے انہاں کہ جناب ابو ہریرہ کی گل ہے موت تے آ کے رہنی ہے جدوں اللہ دا فیصلہ آ گیا اگر کوئی قرضہ ہے تے سانو دسو اسی ادا کران گے تہاڈیاں بیٹیاں نے پریشان ہو اسی انہاں دی کفالت کران گے جواب سنیو حضرت ابو ہریرہ دا اوے 4 دن نمازاں پڑھ لینا تے سمجھنا جنت دی فرنٹ سیٹ میری ہے 4 دن نیکی کر لینا تے سمجھنا بس سارے مارے نیارے ہو گئے اوے نبی پاک دا صحابی ہے ساری زندگی دین واسطے گزار چھڈیے حدیث دی خدمت تے گزار چھڈی دین دا بہت بڑا حصہ لوگاں تک پہنچایا نبی پاک دے فرمان پہنچائے نے اللہ اکبر حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی جدوں وفات پائی ہے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی فرماتے نے ابو ہریرہ اج دنیا چھڑ کے نبی پاک دی حدیث دا بڑا بڑا حافظ محدث جاندا پیا ہے تے اپنے بعد ایڈا بڑا حدیث دا حافظ کسے نو نہیں چھڈی جاندا حضرت عبداللہ بن عمر دی الفاظ نے حضرت ابو ہریرہ روندے پے نے انہاں کہا کہ مزاں دے قرضہ نہیں میرے سر تے بچیاں دا مسئلہ ہے آندے نہیں میں بیٹیاں نو سورہ واقعہ یاد کرا دیتی ہے جس گھر سورہ واقعہ پڑھی جائے اللہ تعالیٰ تنگی نہیں آن دیندے مینوں کوئی خدشہ نہیں بیٹیاں دا پھر کی مسئلہ ہے گل سنیا جے فرماندے نے یار ڈر اس باپ دا لگیا تے روندا اس گل تو ہاں اگلا میرا سفر بڑا لمبا ہے تے میرے کول خرچہ بڑا تھوڑا آخرت والا سفر بڑا لمبا ہے میرے کول نیکیاں بڑیاں تھوڑیاں نے او کہہ رہا جنہیں ساری زندگی حدیث دی خدمت کی تھی ساری زندگی لوگاں نو حدیثاں پڑھائیاں سمجھائیاں نے حضور دے نال وقت گزارے نے جنت دیاں بشارتاں رضی اللہ عنہم دے سرٹیفکیٹ نے فرمایا اگلا سفر بڑا لمبا ہے میرے کول نیکیاں نہیں ہیں تے اسی کدی سوچی نہیں ہے کدی اگلے سفر واسطے تم ہی سوچیا کر اتھے یاد آئے بابا جی محمد حسین شیخو پوری رحمت اللہ تعالی بڑے پیار نال کیا کرتے سے اوے میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دا اکو پھیرائے اتھوں نظر بچا کے ٹر چلیے ساڈا اگے سفر لمبیرائے آویخ قبر دی وادی نو
آبادیاں دی بربادی نو چھڈ دنیا دے غم شادی نو اے سارا ہیرا پھیرائے میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دا اکو پھیرائے قبراں دے ٹیر اچیرے نے دس تھلے بس دے کیڑے نے کچھ تیرے تے کچھ میرے نے اے اجڑیاں دائی ویڑائے میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دا اکو پھیرائے ایتھے بیویاں روندیاں سائیاں نو کتے خامد روندے ویائیاں نو بھائی روندے امڑی جائیاں نو تے پہنا ویراں باج ہنیرائے میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دا اکو پھیرائے اس جگ دا اکو پھیرائے تھے بچے روندے مامانو ماما دیاں ٹھنڈیاں چھاوانو بچیاں دیاں خالی تھاوانو ماں روندی سنجا ویڑائے اے نا کر تو مان جوانی دا اے بلبلا سجنا پانی دا ٹوٹے ڈور گڈی آسمانی دا پھر ہوندا حال مدیرائے میرے ویر مسافر سوچ ذرا جگ دا اکو پھیرائے نہیں رہنا یار پیاریاں نے تے جانا محل چباریاں نے چھپ جانا چنا تاریاں نے کچھ دن دا ایتھے بسیرا ہے آخری جملہ ہے تے میرا سلام ہے تے پوری تقریر دا نچوڑے دعا کریا کر جدوں آخری آوے سا اللہ پڑھا لا الہ الا اللہ میری لگی توڑے نبھا اللہ مینو فقط سہارا تیرا ہے التائبون العابدون الحامدون السائحون الراکعون الساجدون الآمرون بالمعروف والناہون عن المنکر والحافظون لحدود اللہ والحافظون لحدود اللہ وبشر المؤمنین اللہ کو دعا ہے کہ مولا کریم سانو صحابہ دی سیرت نو پڑھن دی سمجھن دی عمل دی توفیق عطا فرمائے میں مسجد دی انتظامیہ دے ساتھی دس رہے سن کہ کوئی ساڑھے جماعتی ساتھی نے یا مسجد دے نمازی بالکل غریب انسان نے تے ہاسپٹل اندر داخل نے تے انہوں نے کوپریٹ دا مسئلہ ہے شاید تے بڑے ہی مالی طور تے کمزور نے تے پریشان نے تو اسی سارے ساتھی اللہ دی رضا واسطے اس غریب اور بیمار بندے واسطے اللہ دی رضا واسطے ضرور تعاون کر کے جاؤ اللہ تعالیٰ توڑا آنا مل بیٹھنا قبول فرما لے ساہنا کوئی پھلاں دا چمن ویکھیا جیویں عبداللہ دا میں چن ویکھیا ایسا اچھا میں نو کچھ نہ دیا جے سبحان اللہ تے چنگی کہو یار تسی کاری اس میں لطیق پیچھے جمعہ پڑھ دے وہ تو سپیکر پاڑ دیندہ پھاڑ کے تو تسی بول دے ہی نہیں ایڈے وڈے خطیب دے مقتدی ہو اللہ تعالیٰ جزائے خیر عطا فرمائے اللہ پائیانو صحت والی زندگی لمبی عطا فرمائے پھر ماشاءاللہ بلبل قرآن قاری عثمان یوسف صاحب ماشاءاللہ تاڑے امام ہون ہاں جی ایڈا پیاری آواز آڑا تو پھر تسی سبحان اللہ نہ کہو اے تے گل اچھی نہیں نا ایسا نہ کوئی پھلاں دا چمن ویکھیا جیویں عبداللہ دا میں چن ویکھیا بھائی جیویں عبداللہ دا میں چن ویکھیا پوچھ پوچھ اللہ سونے سونے نو بنایا ہے سونے اتے سونے آدھا سون چمکایا ہے ایسا میں حسان دا سخن ویکھیا
جیویں عبداللہ دا میں چن ویکھیا. گل سمجھن والی جے. ریشم ملائم لوگو سونے دیاں تلیاں کرن مقابلہ نہ پھل کلیاں کرن مقابلہ نہ پھل کلیاں. ایسی کوئی ملائی نہ مکھن ویکھیا جیویں عبداللہ دا میں چن ویکھیا. بھائی جیویں عبداللہ دا میں چن ویکھیا. ود کستوری نالوں قطرے پسینے دے مہک بازار جاندے مکے تے مدینے دے. مہک بازار جاندے مکے تے مدینے دے. مہک دا نبی دا گل بدن ویکھیا جیویں عبداللہ دا میں چن ویکھیا. اللہ تعالیٰ بیٹھنا قبول فرمائے. سارے ساتھی بڑھ چڑھ کے اس بیمار واسطے سارے ساتھی تعاون کرے. آجے بھائی عمار صاحب دے والدین واسطے صحت دی دعا کرنی. اور اسی طرح بھائی عبدالحفیظ صاحب دی اچھا ہاں جی سارے بیماراں واسطے فوج شدگان لوگاں واسطے ساڑی جماعت دے امیر محترم پروفیسر علامہ ساجد میر رحمہ اللہ کہن لگے ہمیں دل کام رہے ہیں. اللہ تعالیٰ انہاں دی قبر نو جنت دا باغ بڑھائے. انہاں واسطے بھی سارے پائی دعا کرے. والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر. لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. اللہ سونیا جتنے مسلمان پریشان حال نے سارے دیاں پریشانیاں دور فرما. یا اللہ جنہیں مسلمان دنیا چھڑ کے چلے گئے سارے اہل ایمان دیاں قبران جنت دا باغ بنا دے. یا اللہ بھائی میاں عمار صاحب دے جتنے عزیز و اقارب فوت ہو گئے نے. عبدالرؤف مغل صاحب، قاری صدیق الحسن صاحب، اس مسجد دی انتظامیہ معاونین منتظمین، قاری عثمان یوسف صاحب. اللہ تعالیٰ تو سارے تے رحم فرما. جنہیں بیمار نے اللہ تو سارے انہوں صحت کاملہ عاجلہ عطا فرما. بھائی عمار دے والدین، بھائی عبدالحفیظ صاحب، دیگر احباب جنہیں بیمار نے اللہ تعالیٰ انہوں صحت عطا فرما. ایک بھائی کہہ رہے سن انہوں دی ہمشیرہ فوت ہو گئیاں نے. جنہیں فوت شدگان نے اللہ انہوں دی مغفرت فرما. بھائی ارشاد صاحب احسان بھائی بیمار نے اللہ انہوں بھی صحت عطا فرمائے. اللہ دنیا تے بڑے بڑے سارفیز صاحب ماشاءاللہ بچیاں دے استاد نے اللہ تعالیٰ انہوں بھی صحت عطا فرمائے. اللہ سونا کشمیر والیاں دی، فلسطین والیاں دی، غزہ والیاں دی غیبی مدد فرمائے. تنگ دستان دیاں تنگیاں دور فرما دے. اللہ مصیبت زدگان نو مصیبتاں تو نجات عطا فرما. یا اللہ اس مسجد دی انتظامیہ دے کرانو آباد فرما. مولا کریم تو سچا، تیرا نبی سچا، تیرا قرآن سچا. رضیت باللہ ربا و بالاسلام دینا و بمحمد النبی. ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم. وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ و اصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.